تہاڈا فون آؤندا پیا جی۔ نہیں، ایہہ کر ٹائم دسدا کی اے، ساڈے کول بٹن نہیں اوہ دبان ہویا، کسے نیانے نے دبایا، کیا دینا دا۔ دسو، میں صحیح کر چھڈنا، کوئی گل نہیں۔ کر دینا۔ اوہ ایہہ جیہڑا ایہدے وچ ایہہ اے بھئی بچے کرن، مینوں کوئی پتہ نہیں کتھے کتھے رہندے نیں۔ ہاں جی۔ سننے آں تے اوہ فون کرنا۔ ہاں۔ ایہہ جیہڑا بٹن اے نا، ہاں۔ ایہہ۔ آہو، ایہہ جیہڑا بٹن آ۔ ایہہ دبانا، ہاں۔ ہاں۔ کن نال۔ تے گل بات ہو جانی۔ ہاں۔ ٹھیک اے۔ تے اچھا، کدے سوچیا سی کہ ایہہ وی وقت آئے گا؟ میں ہن رات وی سوچنا، ہاں۔ دنے وی سوچنا۔ اپنے نال دیاں نال، ایہہ ساتھی آ، ایہنوں میں اج دسدا پیا ہاں۔ میرا مالکا، ایہہ دناں چ ای کم چلے گیا۔ دناں چ ای چلا گیا۔ اسیں اُلا کے جانا، ایہہ ٹائم آنا روٹی دا۔ توں پتر یقین کریں، ہل باہندا ہوئے گا ہالی چونہہ کلیاں تے۔ کھلون دیو ہاں۔ آ چودھری یار ڈنڈ مدر، او نہیں، کھلون دیو، کھلوتے۔ تے اوہناں نا روٹی، ہاں میرے اللہ، دنیا کتھے چلے گئی؟ دو روٹیاں ہوندیاں ہن۔ جے تے دو بندیاں نے ادھی ادھی بھن کے سانوں دینی، اک آپے کھا لینی، ادھی ٹبر نوں۔ چاہ حقہ پی لو۔ اج ہے؟ اج ہے نہیں، اج کوئی نہیں۔ بھکھ اوہ سی جاں ہن اے؟ ہن بھکھ اے، رزق زیادہ لیکن بھکھ ہن اے۔ السلام علیکم جی۔ وعلیکم۔ سناؤ، کی حال جی، ٹھیک او؟ اللہ دی بڑی مہربانی۔ ماشاءاللہ، کنی کو اپنی عمر ہو گئی اے؟ عمر ہو گئے اسی اودوں 8-10 سال دے ریاست چ۔ جدوں اودھروں آئے او؟ ہاں۔ اچھا، تے ایہہ کیہڑا پنڈ جے جتھے بیٹھے دے اسیں؟ ایہدا ناں تے نکی سی، ہن ہور پایا دا کوئی۔ ہن بلال نگر اے؟ بلال نگر۔ ٹھیک اے۔ ہاں۔ تے چاچو دا دسو ذرا کہ پرانا پنڈ اوہدا کی ناں سی تہاڈا، اودھر جیہڑا پنڈ سی؟ رانجھڑی۔ رانجھڑی۔ ہاں۔ تے اس رانجھڑی پنڈ دے آلے دوالے کیہڑے کیہڑے پنڈ سن؟ پنڈ سدھے ہن اوہ، بھیکھڑی ساڈی زمین سی، دوئے پنڈ وی، دو پنڈاں دی زمین سی ساڈی۔ اچھا۔ اوہ جنگل سی بڑا، تے کوئی 300 کماد آ اوہ ریاست چ۔ تہاڈا ملکیت سی تہاڈی، ہیں؟ ہاں، اوہ جنگل سی، تے کوئی ارے پیلی باہندے ہاں جیہڑی اپنی۔ ہاں۔ اوہ ویسے ای لئی میرے پیو نے۔ اوہ ٹھیک ٹھاک سارے کم پتر، اللہ کرم کرے۔ اس رانجھڑی پنڈ وچ کنیاں کو قوماں آباد سن؟ اوتھے گجر ہن۔ ہاں۔ تے کجھ اوتھے چاچو، جیہڑے غیر مسلم سن، کنے کو سن پنڈ وچ؟ اوہ کافی ہن ساڈے۔ آہو۔ نہیں، ساڈا پنڈ جھوٹھ نہیں مارنا پتر۔ گجر زیادہ ہن اتھے۔ ہاں۔ اسیں گجر ہاں۔ گجر یعنی کہ قوم زیادہ سی؟ ہاں، ایہہ ساڈا پنڈ جیہڑا اے نا، پر اوہ گجر زیادہ سن۔ تے غیر مسلماں دے کنے کو گھر سن وچ اوتھے؟ تے اوہ پنڈ تھوڑے ہوندے ہن۔ ہاں۔ اوہ پتر کوٹھے وکھرے وکھرے مکان ہوندے ہن۔ یعنی کہ چھناں بنائیاں ہوندیاں وکھو وکھ؟ ہاں، چھناں وی ہوندیاں ہن، وچ کئیاں نے کوٹھیاں پائی دیاں ہن۔ اچھا۔ کوٹھیاں دا مطلب ایہہ، اوہ پا کے نا اتے لکڑ شکڑاں، تے فیر اوہناں دے اتے مٹی پاؤندے ہن۔ اوہ زمانہ ہور سی۔ ہاں۔ چکیاں پینیاں، ہل جگڑنے، ہاں۔ باہنے، سارا کم کرنا۔ اوہ نہیں گل، سارا ای سوہنا ٹائم سی پتر اوہ۔ تے کسے غیر مسلم بندے دا ناں یاد اے کوئی اودھر دا، اس پنڈ دا، رانجھڑی پنڈ دا، کوئی اس وقت دا کوئی، 47 توں پہلے؟ ناں کوئی وی نہیں مینوں خاص یاد۔ ہاں۔ پر اک پنڈ ہے سی، اس بندے دا ناں گیان سنگھ سی۔ ہاں۔ اوہ خیر ملازم سی فوج چ کوئی سی۔ اچھا، ملازم سی، ٹھیک اے۔ ہاں، ایہو جیہے بندے۔ تے پنڈ دا لمبردار کون سی رانجھڑی دا؟ ساڈے پنڈ دا لمبردار سی تارا آکھدے ہن خرے اوہنوں، باغل ہن اوہ۔ ہاں۔ اوہدا پہلاں اوہدا جیہڑا پیو سی اوہ ڈھیرو سی خرے اوہدا ناں۔ اچھا۔ ہاں، میں سنیا، ہولا سی کہ بچہ ای سی۔ ہاں، 8-7 سال دے بچے او تسیں۔ ہاں، 7 جاں 8 نہیں چر۔ ہاں جی۔ تے پنڈ وچ کنے کو دائرے سن تے کنے کو کھوہ سن؟ کھوہ ساڈے پنڈ اوہ نال ای سی، اوہ پرے دور جانے پیندے سی تے اوہ تلاء ہوندا سی۔ ہاں۔ تلاء، جھوٹھ نہیں مارنا، تلاء سی۔ پن تلاء آکھدے ہن اوہنوں۔ تے کھوہ ساڈے توں اینی دوری جتھے درمان اے۔ اچھا۔ ادھر اسے رخ نوں۔ تے پانی فیر کتھوں پیندے رہے او؟ اوتھوں پانی کھوہوں لیا کے۔ اوتھوں لیا کے پانی پینا؟ ہاں۔ اچھا، اوہ کیہدا کھوہ سی اوہ؟ اوہ کھوہ سڑک تے سی، سرکاری کھوہ اے میرا خیال اے اوہ۔ بڑی مشہور کھوہ ای اوہ، کھوہ سی۔ اوہدی ال کی سی، مثلاً کاہدے توں مشہور سی اوہ، کیہدے ناں توں؟ اوہنوں آکھدے ہن کیٹ پر دے سانبے نوں۔ ہاں۔ تے جموں ساڈیوں 10 کوہ سی۔ ہاں۔ تے سانبا ساڈے توں 7 کوہ سی لہندے۔ اچھا۔ سمجھ آئی اے؟ اوہ کھوہ سی نا جیہڑا اوہ وچکار سی، دو کھوہ ہن، اک نوں ڈھمبر آکھدے، اک نوں کینٹ پور۔ کینٹ پور والا کھوہ آکھدے ہن؟ آہ، کینٹ پور والا کھوہ آکھدے۔ اچھا، اچھا، زبردست۔ ہاں جی۔ کینٹ پور وی نزدیک سی فیر؟ آہو، ہاں، نال ای کوٹھے ای ہوندے ہن۔ صحیح اے۔ پنڈ ای ہوندا سی۔ تے باغ وی کسے نے لایا سی پنڈ چ؟ ہیں؟ باغ لایا سی کسے نے کہ پنڈ چ؟ باغ؟ ہاں جی۔ باغ نئیں، امباں شمباں دے بوٹے آ لائے دے لوکاں کتے کتے، فیر کیوں جھوٹ مارنا جیہڑا ہن قبر دے کنڈھے تے آ۔ جھوٹ کیوں مارنا نالے؟ آہ تے نالے لینا کسے کولوں کی آ؟ بالکل، بالکل، سچی گل کرنی چاہیدی اے جی۔ ایہہ آ مسافر خانہ پتر، جس طرح تسیں نئیں آ گئے میرے کول۔ جی، جی۔ اسیں وی اسے طرح آئے دے سارے ای۔ ٹھیک اے، ٹھیک اے۔ اچی تے مار نظر۔ مہمان ای آ، بڑے کڈھاں گے، ہور کڈھاں گے کوئی تھوڑے دیہاڑے۔ اوتھے جانا جتھے اصل ٹکانا۔ جتھے اصل ٹکانا اے، بے شک جی، بے شک۔ ہاں؟ ٹھیک گل اے۔ ہاں۔ اچھا، تے پنڈ وچ کوئی سکول وی ہے سی کوئی؟ سکول دور ای، دوئے پنڈ۔ ہاں، کیہڑے پنڈ؟ پاٹی۔ اوہدا ناں پاٹی۔ پاٹی۔ جاں بگونا ای۔ بگونا۔ ہاں، اوہ پنڈ۔ بگونا وی سکول ہے سی تے اوتھے وی ہے سی پاٹی وی۔ پاٹی میرا خیال ہے تے بگونے۔ تہانوں موقع ملیا پڑھن دا، سکول جان دا؟ نہ، سانوں کسے نے نئیں دتا۔ نئیں موقع ملیا پڑھن دا۔ ایویں جھوٹ مارے۔ ٹھیک اے۔ تے باپو نال کم شم کراندے رہے او زمیندار دا؟ اج تک کرنے پئے آں اوہی۔ اچھا، باپو دے نال جاندے رہے او؟ ہاں۔ باپو نے جوگ رکھی دی سی نال؟ باپو نے میں کیہا جوگاں کنیاں رکھی دیاں ہن؟ دو۔ دو۔ تے کنی کو زمین سی اوتھے؟ زمین تینوں دسیا وی 2-3 کما، اوہ مایا 200-300 کلہ، اوہ جو جنگل سی، ہاں۔ اوہ وی باہی سی اتوں، اوہ تھلے دو پنڈاں دے مالک ہاں اسیں۔ اچھا۔ ہاں، اجے وی ساڈے ناں اوہ زمین ہے میرے باپ دے۔ تے تہاڈا ناں کی اے؟ میرا ناں تے مکھن اے، علم دین ناں۔ علم دین ہے؟ ہاں۔ تے والد صاحب دا ناں کی سی؟ شکر دین۔ شکر دین۔ تے دادے ہوراں دا ناں؟ نور دین۔ نور دین۔ ماشاءاللہ جی۔ اچھا، تے اس پنڈ وچ جیہڑے شادی ویاہ ہوندی سی، تہاڈا فون آندا پیا جی۔ نئیں، ایہہ خیر ٹائم دسدا کی اے، ساڈے کول بٹن نئیں اوہ دبان ہویا، کسے نیانے نے دبایا، کیا دینا دا۔ دسو، میں صحیح کر چھڈنا، کوئی گل نئیں۔ کاہدے نال؟ اوہ الارم۔ ایہہ جیہڑا ایہدے وچ ایہہ اے بھئی بچے کرن، مینوں کوئی پتہ نئیں کتھے کتھے رہندے نیں۔ ہاں جی۔ سننے آں تے اوہ فون کرنا۔ ہاں۔ ایہہ جیہڑا بٹن اے نا، ہاں۔ ایہہ۔ آہو، ایہہ جیہڑا بٹن آ۔ ایہہ دبانا، ہاں۔ ہاں۔ کن نال۔ تے گل بات ہو جانی۔ ہاں۔ ٹھیک اے۔ تے اچھا، کدے سوچیا سی کہ ایہہ وی وقت آئے گا؟ میں ہن رات وی سوچنا، ہاں۔ دنے وی سوچنا۔ اپنے نال دیاں نال، ایہہ ساتھی آ، ایہنوں میں اج دسدا ہویا ہاں۔ میرا مالکا، ایہہ دناں چ کم چلے گیا۔ دناں چ چلا گیا۔ میری گل دا غصہ نہ پتر۔ نئیں، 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 غصہ کیوں کرنا؟ میں ایہہ گل کردا ہاں بھئی اتھوں اساں جانا سیالکوٹ۔ پتر، اتھے آن کے اونٹھ رکھے ہاں۔ اونٹھ باہے بڑے، رات اور دن 24 گھنٹے، رات وی ٹردے ہاں، راتیں وی کچے رستے ہوندے۔ سیالکوٹ جانا، گوجرانوالے پیدل گئے آں، گوجرانوالے نیڑے۔ ایہہ بڈھیاں چکی پیہندیاں، ماواں ساڈیاں چکی پیہندیاں ہن۔ سمجھ آئی اے؟ ہاں۔ اوتھے پنڈ دی گل اسیں کراں گے، جیہڑا رانجھڑی پنڈ سی۔ آہو۔ اوتھے کراس وی لایا کسے نے، کراس؟ آہ، کراس وی اے۔ اوہ کیہنے لایا سی؟ اوہ کراس دا مینوں ناں نئیں آندا، کراس ہے جھنڈے سی۔ ہاں۔ کراس لائے دے یار، کوٹھے ہوندے آ، مکان، بیلے ورلے کوئی کہندے تے جدھر جدھر کسے دا محلہ۔ ٹھیک اے۔ تے دکان کسے نے پائی دی سی دکان؟ دکان ہندو سی خورے، کی ناں سی اوہدا؟ ہاں۔ اوہنے ای پائی دی، اوہ ددھ شدھ لیندا سی، دو پیسے خورے کسے نال بٹی جیہے لیندے ہن تے موا شوا بناندے ہن۔ کون اے؟ کھویا بناندا سی، ایہہ مٹھائی اے؟ ہاں، موا شوا بنا کے۔ اچھا، تے جیہڑا روز دا چیزاں گھر چ استعمال ہوندیاں دکان توں، اوہ کتھوں لیندے رہے او؟ اوہناں دی دکاناں توں۔ اچھا۔ اتھوں ای کسے نے لینے کتے۔ تے شادی دا جیہڑا لیڑا کپڑا ہوندا سی شادی دا، اوہ کتھوں لے کے آندے رہے او؟ اوہ جاں سانبیوں، جموں، ادھروں کسے پاسیوں لیانے۔ سانبیوں یا جموں ہے؟ ہاں۔ دوروں جانا، ٹھیک ہو گیا۔ ہاں۔ تے کیہڑی کیہڑی فصل ہوندی سی پنڈ چ؟ باجرا ہوندا سی۔ ہاں۔ مکئی ہوندی سی۔ ہاں۔ عام فصل ایہہ کنک ہوندی سی۔ ٹھیک اے۔ ہاں۔ تے جیہڑی زمین سی اوہ پتھریلی سی یا روہی سی؟ نئیں، زمین چ پتھر وی ہن کجھ تھوڑے۔ ہاں۔ تے چنگی سی، صحیح زمین اوہ۔ ٹھیک اے۔ ہاں، کیہڑی ادھر ای آ، نیڑے ای آ، دور نئیں سی۔ کیہڑے پیسے چلدے ہن اودوں؟ اودوں چیتا نئیں رہیا، اور اوہ آنے 2 آنے ہوندے ہن اس ویلے پیسے، دھیلے وی ہوندے ہن۔ دھیلے وی ہوندے ہن۔ کجھ یاد نئیں ایویں بندہ۔ ٹھیک اے۔ پتر، جھوٹ مارنا جرم اے۔ جرم اے۔ تے کیہڑے کیہڑے شہر دیکھیا جی، کتھے کتھے گئے او؟ اسیں اس ویلے کتے گئے نئیں، جھوٹ نئیں مارنا۔ اچھا۔ اک واری بچپن چ گئے آں سانبے نوں۔ ہاں۔ اوہ کوئی ویاہ سی ادھر خورے کتے۔ ہاں۔ تے اوہ اونٹھ تے چڑھ کے، نکے بچے سی، ماں سی ساڈی۔ گئے ہاں تے اوہ اوتھے پنڈ وچ کسے نے گڈا رکھے دا سی؟ نئیں، گڈا نئیں مینوں لبھا۔ اونٹھ کسے نے رکھے دا سی ایتھے؟ اونٹھ بڑے ہن۔ اچھا، بڑے اونٹھ لوکاں رکھے دے۔ اونٹھ بڑے ہن لوکاں رکھے دے، بندہ جھوٹ مارے اونٹھ۔ سفر واسطے۔ تے پنڈ وچ ٹوکا مشین لائی سی کسے نے؟ نئیں، سب توں پہلاں میرے، اللہ جنت نصیب کرے، میرے پیو نے کھڑیا سی، وڈالہ کوئی پتہ نہیں شہر ہے یا کی ہے۔ ہاں۔ اوتھوں کھڑیا سی 20 روپئیے۔ ہاں، 20 روپے دا کھڑیا سی اوہ۔ آ 20 دا کھڑیا ٹوکا، لوک دیکھن آئے پنڈ۔ ہاں۔ تے کوٹھا وی میرے پیو نے پایا سی کوٹھی۔ اوہ، اچھا، لکڑاں دی کوٹھی ہوندی سی۔ لکڑاں دی۔ اوہ وی میں دیکھی۔ تے اوہ وی اوہنے پہلاں پائی۔ تے جیہڑا ٹوکا سی نا، اوہ دوروں آندے ہن بندے ایدھروں دیکھنا، یار، اوہ کیہڑا ٹوکا؟ ساڈی بولی تے پتہ لگدا تینوں؟ ہاں، لگدا پیا پتہ۔ ساڈی وی آہی بولی ہے، کوئی گل نہیں۔ دے موجاں، موجاں کرو پترو، تسی ساڈے بچے ہن قبر دے کنڈے تے آ۔ ایدھر دیکھاں، اسی آں قبر دے کنڈے۔ ساڈا بندا کجھ نہیں۔ کی پتہ اسی پہلے چل جائیے، ایہہ نہیں پتہ، ایہہ اوہنوں پتہ ہے۔ ایہہ اوہنوں پتہ ہے کہ پہلے کیہنے جانا۔ اک یار اورے ہوندا سی بندہ، ہاں۔ اوہ اسی دوائی سٹدے ہاں۔ ہاں۔ تے اوہدا ناں وی مینوں بڑا سوہنا، میرا یار سی اوہ۔ ہاں۔ سلاریا تیرے پنڈ دا۔ اوہ کی کم کردے ہن؟ دوائی پنڈاں، ایہہ گھراں چ نہیں سٹیاں، تہاڈے توں پہلاں سٹیاں نا اوہ۔ اچھا، اچھا، اوہ سٹدے رہے جیہڑی اوہ مارن واسطے۔ مچھر مارن لئی۔ مچھر مارن، تموڑیاں مارن واسطے ہوندی ہے۔ ہاں، ہاں، مچھر ہی۔ ہاں جی، ہاں جی۔ اوہدا مینوں نہیں ذہن چ نہیں آندا وا ناں۔ اوہدا وی ناں ایہو جیہا سی بڑا سوہنا، فیر اوہنے ٹانگا ہی رکھیا وا۔ ٹانگا رکھیا۔ اوہ کتے لبھنا اوہنے۔ بابا لہر تے نہیں سی؟ پتہ نہیں، بڑا سوہنا جوان سی، گورا تیرے آلا لیکھا۔ بابا لہر سی، اک بابا نور سی ٹانگے والا۔ آہو، ہونے، ہونے۔ بابا نور سی ٹانگے والا۔ اچھا، تے تہاڈے نانکے فیر کیہڑے پنڈ سن؟ اسے پنڈ ہن اپنے۔ رانجھڑی پنڈ ہی؟ ہاں۔ اچھا، نانکے وی اوتھے ہن؟ ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ تے دسو سانوں کہ نلکا کسے نے لایا سی پنڈ چ؟ نہیں، جھوٹ نہیں، نہیں، نلکا میں نہیں دیکھیا۔ تے سائیکل؟ سائیکل ہے؟ سائیکل کسے کسے کول ہے سی۔ ہے سی سائیکلاں اس ٹائم؟ ہاں، 47 توں، ہاں۔ 47 توں پہلے سائیکل ہے پنڈ چ اوتھے؟ نہیں لبھیا، اوہ لبھے، اوہ ہندوآں شندوآں کول کسے کول لبھے۔ جے لبھنا نا، ہاں۔ تے دیکھنا کی آکھنا، "آ گیا اوہ گڈی دا بچہ، اوہ گڈی دا بچہ" آکھنا اوہنوں، کتے دور چھڈ۔ سائیکل نوں ہے۔ تے ریڈوا ہے کسے بندے کول؟ ریڈوا؟ ریڈوا، توبہ۔ ہاں۔ اوہ ریڈوا تے ایتھوں ای جاندے نیں، ایتھے چودھری شاہ دے نیں، دیکھ سنیا ہونا توں۔ ہیں؟ تارا پور والا؟ آ، ٹبے۔ ٹبے والا؟ ہاں۔ ہاں، ہاں۔ سنیا، دیکھیا؟ شاہ دین دیکھیا نہیں۔ اوہنے لیاندا ریڈوا۔ ہاں۔ پہلے اوہنے ریڈوا لیاندا ایتھے تے جیہڑے ساڈے بزرگ ہن نا، اوہ یار دنیا اوہ چنگی سی۔ ہاں۔ اوہناں اپنا کم کار کرنا تے اک تھاں بہنا تے حقہ پینا۔ ہاں۔ تے ہن تے انج ہے نا، جو ایہہ ککڑ فریشر اک بنایا تے آیا وا دنیا نے، اوہدے وچ جیہڑی شے چھڈے نا، ہاں۔ اوہ گل جاندی ہے یا نہیں؟ ہاں، گل جاندی۔ ایہہ ہر انسان دا کسے نال، اوہ فیر اوہناں ہسنا، خوش ہونا، ہاں۔ اک دوئے نوں، "ارے آ، توں وی بہہ جا، توں آ جا، او لے یار حقہ پی۔" جو کجھ ہوندا ہے، جے روٹی ہونی تے لے، ایتھوں بھن کے اوہ چار بندے کھا لین، اینا روٹی نہیں سمجھنا۔ ہاں جی۔ اوہ دنیا اس طرح دی۔ ہن جیہڑا نا کم، ہن ککڑ فریشر والا حساب ہے کہ اول تے کوئی بولدا ہی نہیں۔ اسیں اس لے کے جانا، ایہہ ٹائم آنا روٹی دا۔ توں پتر یقین کریں، ہل باہندا ہوئے گا ہالی چونہہ کلیاں تے۔ آ کھلون دیو ہاں۔ آ چودھری یار ڈنڈ مدر، او نہیں، کھلون دیو، کھلوتے۔ آ پیشاب سٹ لین دیو اٹھاں نوں۔ اٹھ نوں کھلار دے، پیشاب کردے ہن۔ تے اوہناں نا روٹی، ہاں میرے اللہ، دنیا کتھے چلے گئی؟ دو روٹیاں ہوندیاں ہن۔ جے تے دو بندیاں نے ادھی ادھی بھن کے سانوں دینی، اک آپے کھا لینی، ادھی ٹبر نوں۔ یار حقہ پی لو۔ اج ہے؟ اج ہے نہیں، اج کوئی نہیں۔ بھکھ اوہ سی تاں ہن ہے۔ ہن بھکھ ہے، رزق زیادہ لیکن بھکھ ہن ہے۔ نہیں پترو، تہانوں غصہ لگدا؟ نہیں، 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 غصہ نہیں، تسی سچی گل کر رہے ہو۔ ہیں؟ تسی صحیح گل کر رہے ہو۔ اس ویلے کجھ ہور ٹائم۔ جے پنڈ دی ہونی نا کوئی دھی بھین، تے اوہنوں لوک بوا آکھدے۔ ہاں۔ پھپھی دا مطلب۔ بوا، بوا۔ تے لوک، او پتر میری اللہ جنت نصیب کرے، میری ماں آکھدی سی کہ اوہناں آکھنا پتر کال پے گیا اک واری، رزق نہیں لبھدا۔ تے جیہڑا ددھ دہی سی نا، رات نوں آہ مکھن کھانا، دل کرنا ددھ کھانا، ددھ پینا تے جے روٹی لیانی نا، آٹا کتے پکانا تے اوہ اینا اینا ٹوڑا کھوہ کے کھا لینا۔ اوہ وی ویلے دیکھے پچھلے ساڈے جیہڑے ماں باپ سن۔ اچھا، لیکن اینا مشکل وقت سی۔ اوہ ٹائم اس طرح دیکھ، نہیں، مشکل سی اوہ۔ ددھ پینا یار، جیہنوں ہر شے لبھے کھان لئی۔ اچھا۔ تے تہاڈی فیر شادی فیر کیہڑے پنڈ ہوئی؟ ایتھے آ کے ہوئی سی، اودھر ہی ہوئی سی؟ ایہہ ہن ہوئی ایتھے۔ ایتھے آ کے؟ ہاں۔ کیہڑے پنڈ شادی ہوئی ہجے؟ ساڈے ہوئی سی رکن آباد۔ ہارون آباد؟ ہاں، رکن آباد۔ رکن آباد۔ تے کوئی یاد آ کہ تہاڈی جیہڑی برات گئی سی جنج، ہاں۔ اوہ کنے کو بندے گئے سن؟ اوئے کیا بندے ہن، مینوں چیتا نہیں رہیا اینا۔ ہاں۔ اونج گئے ہاں اسیں اتھوں تے لاری تے۔ لاری تے گئی سی جنج؟ نہیں۔ ہاں۔ ڈبروال ہوندی سی سڑک، اتھوں جاندے ہن نارووال۔ اچھا۔ نارووال جا کے پسرور لے جاندے ہن۔ اچھا، یعنی کہ ایتھوں ظفر والوں بہنا، ہاں۔ ظفر وال تک برات پیدل گئی سی؟ ہاں۔ تے اوتھوں جا کے لاری تے بیٹھے؟ ہاں۔ فیر نارووال جا کے اترے، نارووال فیر نہیں، پسرور؟ ہاں، فیر پسرور۔ پسرور جا کے اترے تے فیر گئے، ہیں؟ فیر اگے ٹانگے۔ اچھا، ہاں۔ تے کوئی یاد آ کہ برات نوں کی کھلایا سی اوہناں نے، سسرال والیاں نے؟ ہاں، یاد ہی ہے۔ دال چول ہی ہن گھرے کی۔ دال چول؟ پہلے اوہ پریاں بناندے رہے نا پہلے۔ آہو، پریاں وی بناندے، گھیو پایا۔ گھیو تے شکر۔ ہاں۔ ٹھیک۔ اچھا۔ تے اودھروں فیر جدوں تسیں آئے ہو، ہاں۔ تے جیہڑی تہاڈی ووہٹی سی، ہاں۔ اوہ فیر کاہتے آئی؟ ایہہ ہاں ووہٹی۔ آہو، ووہٹی من۔ ایہہ نا آئی سی، ایہہ وی نال ہی ساڈے نا۔ ڈولی تے آئے ہن یا لاری تے آئے ہن؟ گھوڑی تے۔ گھوڑی تے۔ گھوڑی، اگوں ظفر والوں گھوڑی تے۔ اگوں فیر گھوڑی تے آ گئے۔ اچھا، ٹھیک ہو گیا۔ چاچو، جیہڑا تہاڈا پرانا پنڈ ہے، آہو۔ اوہ وی ساڈی گل بات سن رہے نیں، پوری دنیا تے ساڈی ہر بندہ گل بات سن رہیا اس ٹائم۔ تے اوہناں نوں کوئی دعا سلام کرنی ہے پرانے پنڈ نوں تے کر لو۔ السلام علیکم جی، اللہ تندرستی دے تہاڈی، اللہ ساریاں تے کرم کرے۔ آمین۔ ساریاں تے خدا رحمت کرے، اوہدے خزانے چ کوئی کمی نہیں۔ زندہ باد۔ ہاں۔ اللہ پاک تہانوں خوش رکھے۔ اسیں اللہ پاک دا شکر ادا کرنا کہ اینی عمر دے وچ وی تہانوں اوہنے صحت مند رکھیا دا، ساڈے نال تسیں گل بات کر رہے ہو، ساڈی سن وی رہے ہو، سانوں سنا وی رہے ہو۔ اسیں اللہ پاک دے اگے دعا کرنا ہر اک تے، میری گل سن پتر، مینوں اللہ نے مکے کھڑیا، میں گیا۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ حج کیتا اوتھے۔ سبحان اللہ۔ عمرہ کیتا جے، آہندا کجھ نہیں۔ آئی سمجھ؟ کمزور، میں ریڑھی تے ہی پھرایا۔ آئی سمجھ؟ فیر اللہ نے کرم میرے تے کیتا بہت بڑا۔ اوہ فیر اک تھاں ہے، میرا خیال اوتھے مائی کوڑا۔ اوہ میں اجے تک تے کسے نوں دسی نہیں، ہن تہانوں وی دساں، فیر رہن ہی دینا۔ تہاڈی مرضی ہے، تہاڈی جو دل مندا دسو۔ جتھے اوہ مائی سٹدی سی نا کوڑا، اوتھے کھرے یا کیہڑی جگہ، مینوں یاد نہیں رہیا۔ اوتھے آہندے ہن، منگو دعا، جیہڑی منگو گے منظور ہوئے گی۔ ہاں۔ تے فیر میں رویا اللہ رسول اگے، ایہہ میری داڑھی پانی آیا۔ میں آکھیا، میرے مالکا، تیرے خزانے چ کوئی کمی، ساریاں تے کرم دی نگاہ کر، ساریاں نوں ایہہ جگہ دس۔ آمین، آمین۔ ہاں جی۔ آمین۔ میرے اللہ، توں رحمت کر، رو کے آکھیا۔ ہیں، اگوں باہر آیا اک بڑا سوہنا، اوہ میں دس نہیں سکدا۔ اچھا۔ ہاں، اوہ کیونکہ دساں فیر یا دس چھڈاں۔ تہاڈی مرضی ہے، جس طرح تسیں ہاں، نہیں، میں اک گل کرنا، مکمل ہے، اوہناں کیتا، تے اوہ کوئی نہیں، میرے اللہ نوں خبر منظور ہے یا نہیں، اوہ میرے اللہ نوں پتہ۔ جی، جی۔ ساڈے کول کوئی کہانی نہیں پتر، آ گئی سمجھ؟ ایہو ہی سمجھیا اج دے دن تک۔ ہتھ دیکھے میرے؟ ہاں جی، ہاں جی۔ ہاں؟ جی، جی۔ ہاں۔ ایہہ پٹھے وڈھ کے لیاندے نا۔ ڈنگر مینہہ رکھی دی ہے، میری مینہہ بیمار ہو گئی ہے، ددھ دیندی سی۔ میں ہن تہانوں چاہ پلانی۔ جے تہاڈی ہو گئی چاہ ہی چاہ۔ نہیں، پلانی، اوہ بیمار ہو گئی، ہن گئی نا، ہن نہیں چاہندی۔ ہیں؟ کوئی نہیں، اللہ کرے گا کرم۔ اچھا، اسیں انشاءاللہ اسیں کوشش کراں گے کہ اسیں فیر آئیے تہاڈے کول۔ اک تہاڈے نال ساڈے دل چ وی خواہش پیدا ہو گئی ہے کہ اسیں فیر آنے آں تہاڈے کول، فیر اک دن آ کے تہاڈے نال گپ شپ لانی ہے۔ کرو گل، تسیں کرو۔ ہاں۔ کرو گل، تسیں کرو۔ ہاں، ٹھیک ٹھاک ہے، بڑا اللہ دا کرم ہے پتر، بہت بڑا کرم ہے۔ پتر میرا ہے نا جیہڑا وڈا، اوہ میں ایہہ سارے بڑے کیتے، جو نظارہ دیکھیا ہر شے، دو چیزاں نہیں دیکھیاں، اک زندگی چ چوری نہیں کیتی۔ شاباش۔ اک ایہہ دنیا ہن بڑے کم کردی ہے۔ جیہڑے میرے نال دے کئی پچھدے نیں، کنا چر ہویا توں اوئے؟ میرے نال دے، کنا چر ہویا تسیں دوئے جنے رہندے ہو ایتھے؟ پتہ لگدا وا تینوں اس گل دا؟ اسیں دوئے ہی آں ایتھے۔ اچھا۔ میاں بیوی۔ شکر ہے ذات پاک دا جی۔ ہاں؟ اس اللہ پاک دا شکر ہے کہ تسیں صحت مند ہو دوئے جی۔ دوئے موج بنی دی ہے، ایہہ پٹھے لیاندے ہو، اوہ پایا، موج لگی۔ وڈا پتر میرا صوبیدار ہے۔ اچھا جی۔ فوج چ۔ ماشاءاللہ جی۔ شکر اللہ پاک دا جی۔ بڑا وڈا کرم ہے۔ ہاں جی۔ دو بچے میرے، اک جنان ہے، اک اوتھے ہے۔ کی ناں لیندے نیں؟ سعودیہ؟ انگلینڈ۔ انگلینڈ، اچھا، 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 ماشاءاللہ جی۔ ہاں، ایہہ سمجھ۔ ماشاءاللہ۔ اپنے اپنے کاروبار لگے، دعا کرنا۔ کدے خدا نے اینا کرم کیتا میرے تے، تلی نہیں کیتی کسے اگے۔ ایہہ جنے سلاریاں دے پنڈ ہے نی، اوہ مینوں آکھن لگی، اوہ بندے نا جیہڑے، ہاں۔ اوہ جنہاں نوں میں ناں لیا، اوہ بندے میرے سارے جان، نیاز ہوندا سی اک سپال دا۔ جی، دیکھیا؟ فوت ہو گئے نیں، فوت ہو گئے نیں۔ ساڈے رشتے دار نیں اوہ۔ ساڈے رشتے دار نیں، فوت ہو گئے نیں۔ اوہ بندہ چنگا۔ چنگا بھائی بندہ سی اوہ۔ اوہ دلیر جوان۔ دلیر آدمی، ہاں۔ ہاں؟ ہاں۔ میرا یار سی۔ ہاں، ہاں۔ اوہ میں کیہا ایدھر، میں پھردا رہنا۔ ہن تے میرے کول ٹرنے، ہن وی کئی واری میرا دل کردا میرے ول، میں اوہناں نوں جا کے ملاں۔ پرانا جی کوئی کوئی رہ گیا۔ کتے کتے۔ ہاں، کتے کتے رہ گیا۔ کتے کتے رہ۔